اج دا اے والا جڑا پروگرام ہے انشاءاللہ عتیق اسلامک فاؤنڈیشن یوٹیوب چینل تے تسی احباب دیکھ سکو گے. عتیق اسلامک فاؤنڈیشن یوٹیوب چینل. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات کا قرآن اس بات کا اعلان کرتا ہے. اللہ رب العالمین فرماتے ہیں محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماتے ہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا سونیا اساں تانوں رسالت عطا کیتی ہے والذین معه اور جڑے تواڈے یار نے جڑے تواڈے ساتھی نے جڑے تواڈے تے ایمان لے آن والے نے جڑے تواڈا ساتھ نبھان والے جڑے اسی یار تانوں عطا کیتے نے اشداء علی الکفار انہاں دی صفت وے او کافراں واسطے بڑے ہی سخت نے کافراں نال نفرت کرن والے کافراں نال عداوت رکھن والے رحماء بینہم آپس دے اندر پیار کرن والے نے آپس دے اندر محبت منڈن والے نے تراہم رکعا سجدا یبتغون. اللہ تعالیٰ فرماتے ہیں کتے تسی دیکھو گے پیغمبر دے یار تنو رکوع دی حالت اندر نظر آن گے کتے دیکھو گے تنو سجدے دی حالت اندر نظر آن گے. اللہ اکبر. حضرات محترم تھوڑا جا کے چلو. اللہ فرماتے ہیں سیماہم فی وجوہہم من اثر السجود. اور کریم فرماتے ہیں میرے پیغمبر دے جڑے یار نے اللہ دے اتنے عبادت گزار نے انہاں دیاں پیشانیاں تے نشان پڑھ کے سجدے کر کر کے اللہ دی بندگی کر کر کے سیماہم فی وجوہہم من اثر السجود سجدیاں دے نشان انہاں دیاں پیشانیاں تے ظاہر ہوندے نے. اگے اللہ فرماندے نے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. اللہ رب العالمین فرماتے ہیں میرے پیغمبر دے یار ایڈے بے مثال نے ایڈے کرما والے نے ایڈی شان والے نے ایڈے مقام والے نے. اللہ اکبر. 34 تک دے رہن والیو گردو نوا تو آ کے 35 تو آن والیو 17 تو آن والیو میرے مسلمان بھائیو 71 تو آن والیو میں جڑا پیغام دینا چاہنا تانوں بڑی توجہ نال سنیا جی. اے میرے نبی دے یار ایڈی شان والے جے ایڈے مقام والے کئی بے ایمان میرے پیغمبر دے یاراں نوں مندا بول دے نبی پاک دے بالخصوص خلیفہ اللہ اکبر خلفاء دے بارے بکواس کر دے انہاں دے ایمان تے شک کر دے. اللہ دی قسم ہے جڑا بھی بے ایمان میرے پیغمبر دے صحابہ دے بارے بکواس کرے گا انہیں اپنے جناب آخرت نوں تباہ کرنا ہے اپنے آپ کو ہی برباد کرنا ہے. میرے نبی دے یار دے ایڈی شان والے نے اج بکواس کردے نے لوگ. اللہ تعالیٰ فرماندے نے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. اساں اپنے پیغمبر دے یاراں دے تذکرے انہاں دے آن تو پہلا تورات اندر پہلے ہی کر دیتے سن انجیل اندر پہلے ہی کر دیتے سن. اینوں کہہ لین دیو میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی اجے دنیا تے نہیں سی آئے انہاں دی صداقت دے چرچے اللہ تعالی نے تورات اندر پہلے کیتے سن. اجے میرے فاروق اعظم دنیا تے نہیں سی آئے انہاں دی عدالت دیاں گلاں اللہ تعالی نے زبور اندر پہلے بیان کیتیاں سن. اجے میرے عثمان غنی دنیا تے نہیں آئے انہاں دی سخاوت انہاں دے حیا دے تذکرے اللہ تعالی نے انجیل
زندگی دے اندر پہلے ہی کر چھڑے سن اجے میرے علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دنیا تے نہیں سی آئے تے میرے علی دی شجاعت دے چرچے اللہ تعالی نے پہلیاں کتاباں اندر پہلے ہی کر چھڑے سن وہ ایڈے جناب کرما والے وہ ایڈی شان والے ایڈے مقام و مرتبے والے لہذا ادب کر میرے پیغمبر دے یاراں دا حیا کریا کر میرے نبی دے صحابہ